مصحف پاک جڑا ہے او دے اتے جا کے گرے نے تے قرآن پاک دے برکیاں تے میرے عثمان دا خون لگ گیا ہے میرے عثمان دا خون رب دے قرآن تے لگا ہے کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا لیکن عثمان جدو قیامت والے دن رب دی بارگاہ دے اندر آن گے تے رب دا قرآن میرے عثمان دی گواہی پیش کرے گا اللہ اللہ عثمان تیرے ورگا مظلوم اور کوئی نہیں عثمان تیرے ورگا مظلوم اور کوئی نہیں کئیاں دناں دا پیاسا اوے کئیاں دناں دا پیاسا مغموم اور کوئی نہیں ملیا نہ گردہ پانی ملیا نہ گردہ پانی اے ظلم ہے انتہا دا رتبہ خدا ودایا عثمان باخیادا قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینة علیہم وأصابکم فتحا قریبا والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا جڑا حق نہیں مندا حیدر نوں او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا پاک و مردہ منکر ہے
او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا جڑا دن گزر چکیا ہے وہ یکم محرم الحرام ہے اور یکم محرم الحرام زیادہ تر مورخین دے ہاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے لیکن ایدے تے تقریباً 90% اہل سنہ والجماع دے علماء اور خطباء آج جمعہ پڑھا چکے ہیں میں بھی شہباز ٹاؤن مدنی مسجد دے اندر اسی عنوان تے جمعہ پڑھا چکے ہیں کچھ ساتھی بیٹھے بھی نہیں جڑے جمعہ پڑھ کے آئے تو میں سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت اور آپ دے فضائل و مناقب تے گفتگو دا ارادہ رکھنا اللہ پاک شرع صدر فرما دے اور پھر عمل دی توفیق عطا فرما دے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا نام ہے عثمان اور آپ دے نام دے وچ 5 حروف نے عین سا میم الف تے نون جس طرح آپ دے نام وچ حروف 5 نے ایویں اج انہاں دیاں فضیلتاں بھی 5 بیان کرنیاں نے آپ دی پہلی فضیلت ہے کہ آپ ذوالنورین نے آپ دی دوسری خصوصیت اور فضیلت ہے کہ آپ ذوالہجرتین نے آپ دی تیسری فضیلت ہے کہ آپ صرف سخی ہی نہیں بلکہ سخیاں دے پیشوا نے اور آپ دی چوتھی فضیلت ہے کہ آپ سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیکر شرم و حیا نے اور آپ دی 5ویں صفت ہے کہ آپ پیکر صبر و رضا نے اے 5 خصوصیات دا ذکر تہاڈے سامنے میں کراں گا سب تو پہلی آپ دی خصوصیت ہے کہ آپ ذوالنورین نے ساڈی عام زبان اندر بیٹی تے ایک لفظ بولیا جاندا ہے کہ اے میری نور نظر ہے لاڈ نال تے پیار نال نا باپ اپنی بیٹی دے بارے جملہ بول دیندا ہے کہ اے میری دھی جڑی ہے نا اے تے میری نور نظر ہے تو اس تناظر دے اندر سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نکاح اندر
نبی پاک دی پہلی نور نظر سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا اور دوسری نور نظر سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا۔ بعض لوگوں دا خیال ہے، بلکہ میں جمعے والا جملہ دہراواں، بعض کالے لوگوں دا خیال، بعض کالے لوگوں دا، کالے نہیں کالے، تسی پتہ نہیں کی سمجھ دو یار، تسی غلط سمجھ دو، میں بعض کالے لوگوں دا، کیوں جی میں کالے کہنا تسی کالے کہنا یار، بعض کالے لوگوں دا، کالے مطلب جلد باز دو، تسی پتہ نہیں کی سمجھ دو، بہرحال جو مرضی سمجھی جاؤ، تہاڈی اپنی سمجھ ہے، تہاڈی سمجھ تہاڈی مرضی ہے۔ انہاں دا نظریہ ہے کہ نبی پاک علیہ السلام دی صرف ایک کوئی بیٹی سی، جبکہ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اس چیز دا بڑے واضح الفاظ اندر اشارہ دیتا ہے۔ آئی اللہ دے قرآن تے غور کیجئے، توجہ کیجئے، سورہ الاحزاب پڑھی۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ، فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اللہ پاک فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، کلی ازواجکا اپنیاں بیویاں نو کہہ دیو، وَبَنَاتِكَ اور اپنیاں بیٹیاں نو کہہ دیو، وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ عام مسلمانہ دیاں عورتاں نو کہہ دیو، یُدْنِینَ عَلَيْهِنَّ مِن جَلَابِیبِہِنَّ، بڑیاں بڑیاں چادراں اپنے بدن تے ڈال کے پردے دا اہتمام کر لین۔ حضرات محترم، قرآن پاک دی سایہ مبارکہ دے اندر اللہ پاک نے عورتاں دے 3 گروہاں دا ذکر فرمایا کلی ازواجکا اپنیاں بیویاں نو کہہ دیو، وَبَنَاتِكَ اپنیاں بیٹیاں نو کہہ دیو، وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ مسلمانہ دیاں عام عورتاں نو کہہ دیو۔ عربی گرامر تو واقف لوگ بھی بیٹھے نہیں، عربی دے اندر بیٹی نو کیا کہا جامدہ ہے، جویں اپنی پنجابی زبان اندر بیٹی نو تھی کیا جامدہ ہے، اردو دے اندر بیٹی کیا جامدہ ہے، انگلش دے اندر ڈاٹر کیا جامدہ ہے، ایمیں عربی دے اندر بیٹی نو بنتن کیا جامدہ ہے، ایک بیٹی ہوئے تے بنتن، 2 بیٹیاں ہون تے بنتین، 2 تو جمع والا جانتے بنات۔ اگر نبی پاک دی ایک بیٹی ہوندی، اللہ فرما دے کلی ازواجکا و بنتکا،
اگر میرے پیغمبر دیاں دو بیٹیاں ہوندیاں اللہ فرماندے کلی ازواجی کا و بنتئی کا، لیکن اللہ پاک نے سیغائے واحد بھی نہیں بولیا، سیغائے تثنیہ بھی نہیں بولیا، بلکہ فرمایا کلی ازواجی کا و بناتی کا۔ اللہ پاک نے جمع دا سیغہ استعمال فرمایا تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے میرے پیغمبر علیہ السلام دیاں چار بیٹیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، سیدہ فاطمہ میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ، میرے نبی دے دل دا قرار فاطمہ، علی دے کر دی بہار فاطمہ، شرم و خیال دے ملک دی سالار فاطمہ، جنت دی عورتاں دی سردار فاطمہ۔ اللہ اللہ میں کرتو اس پتہ چلا نبی پاک کی کتنی بیٹیاں ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں زہرا نبی دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، زہرا نبی دی بیٹی ہے، اے شجرہ کو گردائے اس گل تو منکر سڑدائے، مومن دا سینہ ٹھردائے، مومن دا سینہ ٹھردائے، آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا، آشان دساں تینوں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم نال پاک رقیہ دا، اے دیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، اے دیاں ہن رسول دیاں نال بہنا ہن بطول دیاں، ارشاد رب اکبر دائے اس گل تو منکر سڑدائے، مومن دا سینہ ٹھردائے، مومن دا سینہ جدا جدا ٹھردا بولے مومن دا سینہ۔ اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین۔ اللہ اللہ میں قربان جاواں گج کے بولو نکے نکے بچوں مسئلہ پکاؤ، 5 واری تانوں پوچھاں گا نبی پاک دیاں کنیاں بیٹیاں، 5 واری پوچھنا نبی پاک دیاں کنیاں بیٹیاں، تیجی واری نبی پاک دیاں کنیاں بیٹیاں، نبی پاک دیاں کنیاں بیٹیاں۔ اوے نکے نکے بچیوں صبح آپ سے کوئی پوچھنے والا پوچھے اکاڑے سے آنے والا مہمان کیا بتا کے گیا تو کہہ دینا ہے وہ ہم بچوں کو سبق دے کے گیا، نبی کریم کی ایک بیٹی نہیں تھی، گج کے بولو نبی پاک دیاں کنیاں بیٹیاں۔ اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا، نبی پاک علیہ السلام دی ایک بیٹی دا نام ہے رقیہ، رقیہ دا نکاح سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دے نال ہویا۔ رقیہ کا معنی پناہ مانگنے والی، رقیہ کا معنی
پناہ مانگنے والی اللہ اللہ میں قربان جاواں سیدہ رقیہ دے نال نکاح دوواں ہجرتاں تو پہلے ہو گیا ہجرت مدینہ تو بھی پہلے ہو گیا ہجرت حبشہ تو بھی پہلے ہو گیا اللہ اللہ میں قربان جاواں سیدہ رقیہ نے حضرت عثمان نال دوویں ہجرتاں کیتیاں حبشے دی بھی ہجرت کیتی تے مدینے دی بھی ہجرت کیتی مدینہ پاک اندر سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ پہنچیاں بیمار ہو گئیاں ادھر غزوہ بدر دا موقع آ گیا ادھر سیدہ رقیہ بیمار ہو گئیاں نبی پاک علیہ السلام تے آپ دے صحاب بدر دے میدان اندر جان دیاں تیاریاں پہ کر دینے میرے پیغمبر نے جناب عثمان نو بلایا فرمایا عثمان تو اپنی بیوی کل رہ کے دی عیادت کریں گا میری بیٹی کل رہ کے دی عیادت کریں گا رقیہ کل رہ کے دی عیادت کریں گا سونیاں میرا بھی دل کردائے میں میدان مقتل دے اندر جاواں میرا بھی دل کردائے میں میدان بدر اندر جاواں میرا بھی دل کردائے میں میدان جہاد اندر جاواں میرے نبی فرماتے ہیں عثمان تو بدر وچ نہیں جائیں گا تو مدینے وچ رہیں گا میری بیٹی دی عیادت کریں گا اپنی بیوی دی عیادت کریں گا اللہ دا نبی ہو کے میں اعلان کرنا وا جڑا ثواب اللہ میدان بدر وچ لڑن والیاں نو دے گا اوہی ثواب اللہ پاک تینوں مدینے چ رہ کے دے چھڑے گا کتنا اونچا مقام ہے جو مقام میدان بدر میں لڑنے والوں کو لڑنے سے مل رہا ہے وہی مقام عثمان کو مدینہ میں رہ کر مل رہا ہے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت عثمان غنی مدینہ پاک اندر ہو گئے میدان بدر لگیا اللہ پاک نے میرے نبی پاک نو فتح نڑم کنار کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاتحہ نام داد نڑ اپنے یاراں نو لے کے واپس مدینہ پاک اندر آئے اس فاتحانہ لشکر دا استقبال بڑی گرم جوشی دنل کرن واسطے مدینے دے بقیہ لوگ مدینے چو باہر نکل دینے میرے پیغمبر دا استقبال کر دینے میرے پیغمبر فرما دینے او استقبالیو استقبال کرن والیو تو اڈے وچ میں نو عثمان نہیں نظر آمدہ پیا دسن والیاں دسیاں محبوبا عثمان تا نہیں آیا عثمان جڑائے او تو اڈی بیٹی رقیہ نو دفن پیا کر دائے سونیاں رقیہ فوت ہو گئی تو اڈی بیٹی دنیا تو چلی گئی تو اڈیاں راواں تک دیاں دنیا تو رخصت ہو گئی اللہ اللہ میں قربان داما حضرات محترم 22 سال دی عمر دے اندر سیدہ رقیہ دنیا تو تشریف لے گئیاں اللہ پاک نے کہ بیٹا عطا کیتا اس بیٹے دا نام عبداللہ اسی وجہ تو حضرت عثمان دی کنیت بھی ابو عبداللہ گئے لیکن وہ بچہ بھی چھوٹی عمر کے اندر فوت ہو گیا نبی پاک علیہ السلام فرما دینے دلونی علی قبریہا میں نے میری بیٹی دی قبر تے لے کے جاؤ نا سیدہ رقیہ دی قبر تے میرے پیغمبر تشریف لے گئے ویکھیا جناب عثمان روندے پینے میرے پیغمبر نے دلاسا دیتا نال لے کر کے آئے میرے آقا فرما عبدالعثمان دنیا تو جان دا دیکھ نظام ہے اتیار کسے نے جانا ہی جانا ہے محبوبہ اس گل دا تے میں نو پتا ہے لیکن دکھے وے اگے میں مدینے دیاں گلیاں چو لنگ دا سانتے لوگ کہندے سن داماد رسول جاندہ پہ آئے ہن میرے کو اعداد کھس گیا ہے اعداد نہیں رہ گیا میرے پیغمبر نے کانڈتے ہاتھ مارے آؤ فرمایا عثمان گھبرانا میں تینوں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح دے چھڑاں گا
اللہ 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 میں قربان تھی جتے سخی ہوئے نا اتھے سارا کچھ ہوندا ہے تے جتے دکھی ہوئے اتھے بندہ کناں نوں ہاتھ لاندا کہندا توبہ توبہ ہاں میں تا دوبارہ اس پاسے بڑھنا ہی نہیں او یارو او جنہ دیاں تیاں دکھی نے پوچھو نہ کڑو جا کر کے او جس گلی وچ مکان ہے نا تی دکھی دا او تے اس گلی دے گو لنگ دیاں رو پیندے نے پتہ لگا ہے حضرت عثمان دے گھر اندر میرے پیغمبر دی بیٹی نو اینے سخ سن کہ نبی پاک نے اپنی دوسری بیٹی سیدہ ام کلثوم کا نکاح کر دیا اللہ اللہ میں قربان جاواں سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا کلثوم کا معنی بارونق چہرے والی بارونق چہرے والی میرے پیغمبر نے سیدہ ام کلثوم دا نکاح سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی کر دیتا اللہ دیاں مرضیاں اے بھی نکاح زیادہ نکاح تے برقرار رہا لیکن ام کلثوم دا ساتھ حضرت عثمان نہ رہ سکیا اے بھی دنیا تو رخصت ہو گئیاں دنیا چھڑ کر کے چلیاں گئیاں 28 سال دی عمر دے اندر سیدہ ام کلثوم بھی دنیا تو رخصت ہو گئیاں نبی پاک علیہ السلام حضرت عثمان رضی اللہ تعالی دے کول آئے نالے میرے پیغمبر نے دلاسا دیتا تے نالے میرے پیغمبر نے تاریخی الفاظ ارشاد فرمایا ما عندنا اخرى لزوجنا کہا یا عثمان اے عثمان اللہ پاک نے رقیہ دیتی میں تیرے نکاح وچ دے دیتی اللہ پاک نے ام کلثوم دیتی میں تیرے نکاح وچ دے دیتی اگر اللہ پاک نے مینوں کوئی ہور بھی بیٹی دیتی ہوندی میں او بھی تیرے نکاح وچ دے دیندا لیکن عثمان ہن تے میرا بیڑا ویلا ہو چکیا ہے اللہ اللہ میں قربان جاواں فیصلہ بادیا اللہ پاک نے حضرت عثمان نے کنج دا اعزاز عطا فرمایا ہے جڑا حضرت آدم تو لگ کے تے قیامت تک آن والے بندیاں وچوں جڑا آخری بندہ پیدا ہونا ہے ساری انسانیت دے وچ کسے بندے کو اعزاز کوئی نہیں کسے نو اعزاز نہیں ملیا جڑا اعزاز اللہ پاک نے جناب عثمان نو دتا او کیڑا اعزاز ہے اللہ پاک نے حضرت عثمان نو اعزاز دیتا ہے کہ ایک نبی دیاں 2 بیٹیاں یکے باپ دیگرے جناب عثمان دے نکام درائیاں ایڈا وڈا اعزاز ہے کہ جناب عثمان تو علاوہ دنیا وچ کسے دے حصے آیا ہی کوئی نہیں ہے اتنا بڑا اعزاز ہے کہ حضرت عثمان کے علاوہ کسی کے پاس موجود ہے اللہ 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 ایڈی شان والے جناب عثمان رضی اللہ تعالی عنہ اللہ اللہ میں قربان جاواں اکھیاں دا اتارا ہے نال دل دا سہارا ہے اکھیاں دا اتارا ہے نال دل دا سہارا ہے جدا نوری حیا کر دل عثمان پیارا ہے او جدا نوری حیا کر دل عثمان پیارا ہے ہم زلف علی دائے داماد نبی دائے ہم زلف علی دائے داماد نبی دائے جدا اج بھی مدینے وچ موجود چوا میں اپنیاں اکھاں نال ویکھ کے آیا جدوں مدینے جانا ویکھ کے آنا جدا اج بھی مدینے وچ موجود چوارا ہے اکھیاں دا اتارا ہے نالے دل دا سہارا ہے جدا نوری حیا کر دل عثمان پیارا ہے اللہ اللہ میں قربان جا آپ کی پہلی صفت یہ ہے کہ آپ ذوالنورین ہیں
تے دوسری صفت آپ دی ہے کہ آپ ذل ہجرتین. ذل ہجرتین کا کیا معنی؟ دو ہجرتوں والا. وہ انسان کے جس نے ایک نہیں دو ہجرتیں کی. اللہ ہجرت دا عمل کو چھوٹا عمل ہے. ہجرت پتہ ہے آپ کو کتنا بڑا عمل ہے. نبی کریم نے فرمایا ان الہجرت تہدم من قاما کان قبلہا. فرمایا جڑا بندہ اللہ دے رستے چ ہجرت کردا ہے نا، ہجرت کرن تو پہلا پہلا جننے گناہ ہوندے نے اللہ سارے معاف کر چھڑدا ہے. سارے گناہ فنش ہو جاندے نے، سافٹ ویئر ہی نواں ہو جاتا ہے، سارے گناہ ختم. اللہ اللہ توجہ کرنا قدرات دیسی وقار غور. ایک ہجرت دا انہا ہجرت حضرت عثمان تے دو کیتیاں. اللہ اللہ میں قربان جاواں. ایک کدو دی گل ہے جدو مسلمان مٹھی بارنے مکہ پاک اندر میرے پیغمبر دی کل مسلمان آئے. عرض کر دینے سونیاں ساڑھا دل کردہ ہے اسی مکہ چھڑ کے چلے جائیے، کیونکہ مکہ دے اندر ظلم بڑے زیادہ نے. اسی حبش دے علاقے اندر جانے آؤ، حالات بہتر ہو جانگے تے واپس آ جاوانگے. میرے آقا فرماتے نے تانوں اجازت دے. نبی پاک نے جناب عثمان نو بلایا، فرمایا عثمان تو بھی ہجرت کر جاؤ، نال میری بیٹی رقیہ نو بھی لے جاؤ. سیدنا حضرت عثمان نے بھی ہجرت کی تھی. نبی پاک علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دے کول بیٹھے نے. جناب صدیق دی کہ بیٹی دا نام اسماء ہے، اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئیاں. عرض کر دیاں نے اللہ دے محبوب پیغمبر میں اپنیاں کھنل بے کے آئیاں. حضرت عثمان تے انہاں دی بی بی یعنی تواڈی بیٹی دوویں مکہ چھڑ کے تے جاندے پینے، دوویں مکہ چھڑ کے تے جاندے پینے. میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو آ گئے دھی دی جدائی وچ. میرے آقا فرماتے نے ابو بکر اللہ دی زمین تے جنہ جوڑیاں نے ہجرت کیتی ہے، یعنی میاں بی بی نے ہجرت کیتی ہے. حضرت ابراہیم نے ہجرت کیتی، پھر سیدنا حضرت لوط پیغمبر نے ہجرت کیتی، یعنی حضرت ابراہیم تے انہاں دی بی بی نے ہجرت کیتی، حضرت لوط تے انہاں دی بی بی نے ہجرت کیتی. فرماتے نے نبی پاک حضرت ابراہیم تے جناب لوط تو بعد پہلا جوڑا ہے جنہ اللہ دے دین دی خاطر اپنا وطن چھڑے ہے، اللہ دے دین دی خاطر اپنا گھر چھڑیا ہے، اللہ دے دین دی خاطر اپنا سب کچھ چھڑ دیتا ہے. اللہ اللہ اوہ ایتھے تے لوکی سگٹا نہیں چھڑ دے، ایتھے تے لوکی تقریراں سن کے گانے نہیں چھڑ دے، اوہ ایتھے تے لوکی قرآن دا ترجمہ پڑھ کے سود نہیں چھڑ دے. اور تو کچھ بھی چھڑن تیار کوئی نہیں. میرے پیغمبر دا عثمان تے سیدہ رقیہ اللہ دے دین واسطے مکہ چھڑیا ہے، گھر چھڑیا ہے، وطن چھڑیا ہے، علاقہ چھڑیا ہے. اور جڑے سگٹا نہیں چھڑ دے، اور جڑے تماکو نہیں چھڑ دے، اور جڑے گانا نہیں چھڑ دے، وہ گلہ انہوں نے پہ کر دینے جنہ اللہ دے دین واسطے اپنا وطن چھڑ دیتا ہے. انہوں نے کچھ حیا کرنا چاہیے. ان کو باتیں کرتے ہو جنہوں نے اپنا دیش چھوڑ دیا، تاڑے کو سگٹا نہیں چھوڑ دیا تے گلہ کر دیو انہوں نے. اللہ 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 سمجھتا فرمائے. اچھی آمین آنکھو. اللہ اللہ زندہ باد. اللہ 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 میں اللہ پاک بزرگان سید عطا فرمائے. اے نعرے دا سٹائل میں بھی پہلی بری ویکھیا ہے، اینج تھلے راہ کے نا سیر دے دے ماشاءاللہ ہے. میں پہلے تو میں ڈر گیا، میں بھی آواز پتہ نہیں کدھر آ رہی. اللہ اللہ پاک تنو سید عطا فرمائے. اللہ اللہ تو یہ پہلی ہجرت ہے. تے دوسری ہجرت مدینہ پاک وال کی تھی سیدہ رقیہ نے، تے سیدنا حضرت عثمان نے دوماں رل کے ہجرت کی تھی مدینہ پاک وال. تے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ پاک دے رستے جمدر ہجرت کر لیندہ ہے
اللہ پاک تے لازم ہو جاندا ہے ہجرت دا اجر دے دینا اللہ پاک ضامن بن جاندے نو دی ہجرت دے اجر دے اللہ میں قربان جاواں اے دوسرا اعزاز ہے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ تے تیسرا اعزاز کیے اللہ پاک نے آپ نو سخیاں دا پیشوا بنایا ہے سخی نہیں بنایا سخیاں دا پیشوا بنایا ہے اللہ پاک کی مانا حضرت عثمان نے اللہ درستے چینج خرچ کیتا کہ مثالاں قائم کر دیتیاں اللہ میں قربان جاواں نبی پاک ہجرت کر کے مدینہ پاک اندر آئے میرے پیغمبر مدینے وچ تشریف لے کر کے آئے ایک جگہ دا انتخاب فرمایا جگہ تے مسجد بنائی جائے گی کنہ دی جگہ ہے پتہ لگا بنو نجار دے لوگ نے بلایا گیا او یتیم نے جنہ دی جگہ ہے میرے آقا فرماتے نے ہاں بھئی دسو جگہ دے پیسے کن لینے نے وہ کہتے نے جی اسی پیسے نہیں لینے اسی اللہ کو اجر لینا ہے ایدہ ترجمہ میں جی کرنا ماں میرے نبی نے فرمایا اجر اللہ دے گا پیسے اسی دے وانگے اجر تے رب نے دینا تانو اسی بھی تے دینا ہے نا اللہ اجر اللہ دے گا پیسے اسی دیاں گے منگو کنے پیسے انہاں پیسے لائے میرے پیغمبر نے فرمایا ابو بکر تو پیسے ادا کر دے عثمان تو پیسے ادا کر دے میرے پیغمبر نے دوہاں صاحبین دی ڈیوٹی لگا دیتی کچھ پیسے جناب عثمان نے ادا کر دیتے کچھ پیسے جناب ابو بکر نے ادا کر دیتے آوے کونا مسجد کی ڈی سونی بنی پئیے نا جس بندے نے ایک ایٹ دے پیسے دیتے ہونگے دسو خپلا شاید کوئی انجدہ بندہ بھی ہوئے کہ جنہیں اس مسجد اندر ایک ایٹ دے پیسے دیتے ہون تو اس وقت فوت ہو گیا ہے دنیا چھڑ کے چلا گیا ہے قبران چ پیا ہوئے تے ایمان نال دسو وہابی ہو یا بریلوی ہو یا دیوبندی ہو یا جیڑی بھی ہو سارے دسو آپ اللہ دے گھر چ بیٹھے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں رسول اللہ دا ذکر کر رہے ہیں نمازاں پڑھیاں جا رہی نے او جیڑے بندے نے ایک ایٹ دے پیسے دیتے تے فوت ہو گیا ہے دسو کا پلا انہوں ثواب پہنچ دا پیا ہے کہ نہیں پہنچ دا پیا ہے نا اس صدقت جاریہ کے تحت اللہ او جنہیں عام مسجد وچ ایک ایٹ دے پیسے دیتے ہون انہوں اجر پہنچ دائے تے جنہیں مسجد نبی دی پوری جگہ ہی لے کے دیتی ہوئے جنہیں مسجد نبی دی اور او مسجد یہ دے بارے فرمایا جڑا ایک پڑے گا اللہ 1000 نماز دا ثواب دے گا اللہ 1000 دا اللہ سانو توفیق دے اللہ سانو مسجد نبی چ نماز پڑھن دی توفیق دے دل کر رہا دل کچھ مہینے ہو گئے نے پھر دل کر رہا جانو اللہ توانو بھی لے جائے اللہ مینو بھی لے جائے اللہ میں قربان جاواں گلیاں دے وچ پھر پھر کے میں کیتے نظار مدینے دے گلیاں دے وچ پھر پھر کے میں کیتے نظار مدینے دے او جدوں بیت اللہ تے نظر پئی لوں ٹھر گئے میرے سینے دے گلیاں دے وچ پھر پھر کے میں کیتے نظار مدینے دے جڑے حج کرن نو جاندے نے او جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے او جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاتم ہوندے نے سو رب دی خاتم ہوندے نے دلوں حسد تے بغض تے کینے دے گلیاں دے وچ پھر پھر کے میں کیتے نظار مدینے دے اللہ توجہ کرنا خدر مسجد نبی دی جگہ خرید کے دے دیتی تے مسجد مدینے وچ مٹھے پانی دا ایک کنواں تے وہ بھی یہودی دے قبضے اندر تے نبی پاک نے فرمایا جو یہ کنواں خرید کر اللہ کے رستے میں دے گا میں جنت کی ضمانت دیتا ہوں حضرت عثمان گئے ادھر سنو فیصلہ بات تسی تاجر لوگ ہو کپڑے دے تاجر تے سوتر منڈی دے تاجر ہیں
तुसी ताजर इधर देखो तजार हजरत उस्मान भी बिजनेसमैन किवें की कीता जाके फरमांदे ने भी यहूदिया आ कुआं बेचना ही उन्हें आख्या लै मैं कह तो बेचा फरमाया चल अद्धा बेच दे उन्हें आया कुआं भी कदी अद्धा आया फरमाया हाँ जी हो जाता उन्हें किवें फरमाया भी तू जो पानी मुल बेचना है तू मंग मुंह मंगी कीमत जिन्नी दिल कर दे कुएं दी ला लै जिन्नी कीमत तू लाएगा ना मैं तेन अद्धे पैसे दे दियांगा अद्धे कीमत अदा करके अद्धा कुआं मेरा एक दिन तू पानी बेच लिया करी एक दिन मैं बेच लिया करांगा उन्हें दिल च सोचा लो भी काम ते स्वादी है नाले पैसे आ जाएंगे कुआं भी बच जाएगा ते पानी भी विक जाएगा है उन्हें आखा जी ठीक उन्हें आखा जी ठीक है मैंने अद्धे पैसे दे दे अद्धे पैसे लै लै ते सैयदना हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला फरमाना अद्धा कुआं मेरा हो गया ना आखा जी हो गया वारी आई यहूदी दी बह गया पानी बेच उन्होंने पानी बेचा पहले दिन अगला दिन आया हज़रत उस्मान ने फरमाया कोई पैसे पूसे कोई नहीं फ्री ले जाओ सारे ले जाओ फ्री ले जाओ सारे मुसलमान भी पानी भर लो यहूदी भी भर लो ईसाई भी भर लो सारे भर लो सारे भर लिया अज दा भी भर लिया ते कल दा भी भर लिया ते अगले दिन यहूदी वेला बैठा मक्खियां मारे वेला बेटा मक्खियां मारे पानी कौन लैना वे ओ जिन्हों फ्री लभे उन्हें पैसे ना लैना है अल्लाह अल्लाह मैं इन्हू कहते ना सियासत इन्हू कहते ना बिजनेस में अल्लाह अल्लाह मैं कुर्बान दो बारी इंज होया ना ते सही अगे हजरत उस्मान चल के गए सन हुण ओ चल के आया है हजरत उस्मान दे कोल ते अगे जनाब उस्मान ने मुंह मंगी कीमत लाई सी हुण ओ तरले पिया करदा है उस्मान अगला अद्धा भी ले ले अगला अद्धा भी ले ले तू ते मेरे नाल कमाल कर छड़ी हैं ए यहूदी सियाणे सुने कोई नहीं ए असी एवें ना एडे अकलमंद कोई नहीं असी साडा पता नहीं हाल की होया पिया शुहार में खा खा के मायोनी साडे दिमागां नूं चढ़ी पई ए एडे सियाणे सुने कोई नहीं अकलमंद अल्लाह पाक ने जिन्नी अकल मुआहद नूं दित्ती हुंदी किसे कोल दी भला आ रौला सिर्फ ये भी साडा बस ना एवें हाल अजीब जिहा होया पिया अल्लाह पाक सानू तौफीक दे दे जुर्रत दे दे कुव्वत दे दे और अल्लाह पाक सानू जज्बा जिहाद अता फरमा दे अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा फरमाया अगे पैसे तेरी मर्जी दे हुण पैसे मेरी मर्जी दे उन्हें जनाब जेड़े चारा ने लैने सन लैके पूरा कुआं लै लिया हजरत उस्मान रज़ी अल्लाह तआला ने पानी भरिया प्याला भर के नबी पाक दी खिदमत अंदर हाज़र होए सोहणिया तुसी फरमाया जेड़ा बंदा पूरा कुआं खरीद के देगा अल्लाह जन्नत देगा फड़ो प्याला पानी दा मैं भर के लैके पियो नबी पाक ने हाथ अगे फरमाए नहीं सोने हाथ अगे ना करो अज मेरा दिल कोई होर जिहा करदा है पर मैं उस्मान की दिल करदा है महबूबा दिल करदा है हाथ मेरे होण होंठ तुहाडे होण अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा जनाब उस्मान ने प्याला अग कीता मेरे पैगंबर दे होंठां ते आपने पानी पी लिया ते बाद नबी पाक फरमांदे उस्मान मैं तेरा बदला बड़ी छेती उतार देवांगा महबूबा की माना फरमाया माना है वे अज हाथ तेरे सन होंठ मेरे सन बड़ी जल्दी मौका आएगा हाथ मेरे होणगे होंठ तेरे होणगे पानी हौजे कौसर दा होएगा अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा इन सैयदना हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु रुतबा खुदा वदाया उस्मान बाहयादा रुतबा खुदा वदाया उस्मान बाहयादा अर्शे बरीत चर्चा चर्चा अर्शे बरी चर्चा सखियां दे पेशवादा रुतबा खुदा बदाया उस्मान बाहयादा अल्लाह अल्लाह मैं कुर्ब सरकार जे न हो सन मैं नाम तवा इशार केड़ा वाक्य बयान करदा है
صلح حدیبیہ دا موقع آیا نا تے نبی پاک علیہ السلام نے سفیر امن بنا کے جناب عثمان نو بھیجیا عثمان جاؤ نا انہاں نو جا کے دسو نا اسی تے عمرہ کرنا آیا جنگ کرنی آئے جہاد کرنی آئے لڑن نہیں آئے ساڈا موقع بیان کرو نا حضرت عثمان مکہ پاک اندر گئے اوہ مکے دے چودھری ہو کیوں میرے نبی پاک نو روکے آجے میرے پیغمبر لڑن نہیں آئے جہاد کرن نہیں آئے تیرا 1400 دا لشکر ہے اسی کو لڑن آئے ہیں اسی تے صرف عمرہ کرنا آپتے آئے ہیں لہذا لڑائی کوئی نہیں میں نبی پاک دا سفیر بن کے آئے اجازت دے اسی عمرہ کر لئیے مکے دے چودھری کہہ دے رہے عثمان تو لین لاڈ بندہ ہے تو پیسے والا بندہ ہے تو جگیردار ہے تو دولت مند بندہ ہے تیرے نال سانو کم پیندے رہنے تیرے واسطے زمزم دا کنواں کھلا ہے تیرے واسطے بیت اللہ دا دروازہ کھلا ہے تیرے واسطے صفا مروہ کھلی ہے جویں دل کردا ہی طواف کر حضرت عثمان نے تے فرمایا واہ بھئی واہ میرا سونا طواف نہ کرے میں کراں کیویں ہو سکدا ہے سرکار جے نہ ہو سن میں نہ طواف کر ساں محبوب نال جی ساں محبوب نال مرساں ویکھو پیارے دے دل دے اندر کتنا قدر ہے مصطفیٰ دا رتبہ خدا بدایا عثمان با حیا دا اللہ اللہ میں قربان داما لہذا عثمان کی تیسری صفت یہ ہے کہ آپ سخیوں کے پیشوا ہیں اللہ اور بھی بڑے واقعہ آپ نے وقت کا میں اگے چلیے آپ پیکرے شرم و حیا نے اللہ پاک نے آپ نے شرم والا بنایا بڑے حیا والے جناب بڑی نفیس طبیعت دے مالک تان نبی پاک بیٹھے ہوئے نے تے حضرت بکر صدیق آئے آپ پر تکلف انداز اندر بیٹھے نے آپ دیران مبارک تو کپڑا ہٹیا ہوا ہے تے حضرت بکر صدیق آئے گلاں باتوں لگ پیاں حضرت عمر آئے گلاں باتوں لگ پیاں حضرت عثمان آئے تے نبی پاک نے جلدی جلدی گوڑے مبارک تے کپڑا پا لیا ران مبارک نو ٹاک لیا تے سیدھے ہو کے بہ گئے حضرت بکر صدیق بھی چلے گئے حضرت عمر بھی چلے گئے حضرت عثمان بھی چلے گئے رضی اللہ تعالی عنہم تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ سارا کچھ نوٹ پہیاں کر دیا تے کوڑا کے بہ گیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک گالتے میں نو دسونا جی عائش پوچھو کی گالے میرا بابا آیا تسی ہنجی بیٹھے رہے عمر فاروق آئے تسی ہنجی بیٹھے رہے عثمان غنی آئے تسی ہنج کر کے اپنی ران مبارک تے کپڑا پا لیا ایدی بجا کیے تے میرے نبی مسکرا کے فرمایا عائشہ میں کیوں نہ دا خیا کران جدا حیا اسمام دے فرشتے بھی کر دینے میں کیوں نہ حیا کراں میں کیوں نہ حیا کراں جدا خیا عثمان جناب آسمانہ دے فرشتے کر دینے اللہ اللہ میں قربان داما اور کائنات کے لوگوں اگر آج کوئی حیا پر دیوان لکھے گا میرا یقین ہے کہ وہ سیرت عثمان لکھے گا اگر آج کوئی ناشر القرآن لکھے گا میرا ایمان ہے کہ وہ جناب عثمان لکھے گا آج اگر کوئی جنت کا جوان لکھے گا میرا ایمان ہے کہ وہ حضرت عثمان لکھے گا اللہ اللہ میں قربان دعوائے چوتھی ہو گئی تھی پنجویں صفت کیے اللہ پاک نے آپ نو پیکر صبر و رضا بنایا ہے آپ نے صبر دیاں بھی حداں کر دیتیاں نے آپ نے صبر بھی بڑا کر کے دکھایا ہے آپ تے جدوں کر کے سارے باغیاں نے آپ دے گھر دا معاشرہ کر لیا ہے آپ دے گھر دا معاشرہ کر لیا باغی کون نے عبداللہ بن سبا یہودی دے جناب پیروکار نے عبداللہ بن سبا یہودی دے منن والے نے میرے پیغمبر دے یاراں دے بیادب تے گستاخ نے انہاں جناب عثمان رضی اللہ تعالیٰ دے گھر دا معاشرہ کر لیا ہے اور دعویٰ کر دینے عثمان خلافت تو جائے گا تسی معاشرہ چھڑاں گے ایک دن دو دن تین دن چار دن متعدد دن تک معاشرہ جاری رہا حتیٰ کہ نوبت تو تک آ گئی گھر وچ راشن مک گیا ہے پانی مک گیا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ
مکان دی چھت تے چڑھے آپ نے کہ خطبہ ارشاد فرمایا آپ نے فرمایا دسو نا کیا میں وہی عثمان نہیں ہاں جنہیں مکے دے جنہیں مدینے دے اندر مسجد نبی دی جگہ خریدی جے تسی وہی عثمان ہو کیا میں وہی عثمان نہیں ہاں یا میں وہی عثمان نہیں ہاں کہ جنہیں بیر رومہ دا کمہ خریدیا جے تسی وہی عثمان ہو ساریاں گلاں ماننے ہاں پر تہاڈی خلافت نہیں مان دے اور جدوں اکھاں تے پٹیاں پہ جان پھر پتہ لگدا نہیں لگدا اللہ اللہ میں قربان فرمایا کوئی نہیں مان دے تے چلو اینی تے منو کئی دن گزر گئے نے راشن بھی کوئی نہیں پانی بھی کوئی نہیں کچھ پانی تے اندر آن دیو نا انہاں آکھیا پانی بھی اندر نہیں آن دینا اس گل دا پتہ جناب علی المرتضیٰ نوں لگیا تے تڑپ گئے میرے علی پاک پانی دی مشک بھر لئیے تے مشک بھر کے جناب عثمان دے گھر رات دیاں طریقیاں دے اندر لڑ دیاں پھڑ دیاں اندر پہنچے فرمایا میں پانی لے کے جانا ہے انج نہیں جانا نالے جناب عثمان نڑ گلاں کیتیاں فرماندے نے علی پاک اے عثمان تین طریقے نے تنہ چو کوئی ایک اپنا لونا یا آپ تے خلافت چھڑ دیو آپ نے فرمایا علی جی خلافت دا میں شوق کوئی نہیں لیکن نبی پاک نے میں نصیحت فرمائی سی عثمان اللہ پاک تنے کو قمیص پہنائے گا وہ قمیص لوگ اتارن دی کوشش کرنگے تو اتارنی نہیں محبوبت ہے علی جی میرا یقین ہے کہ قمیص تو مراد خلافت ہے لہذا میں خلافت نہیں چھڑ سکدا اچھا پھر انج کرو نا میں تواڈے واسطے تیز ترین گھوڑے دا انتظام کر دینا وا تانوں با حفاظت مدینے وچوں کڈ دینے ہاں نال تواڈے گارڈ بھی دینے ہاں تسی ملک کے شام اندر چلے جاؤ اوتھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ موجود نے اوتھے باغیاں دی جرت نہیں کوئی جدا کام کر لین سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عرض کر لگے اے پیارے علی جی میں کم بھی نہیں کر سکدا کیوں نہیں کر سکدے فرمایا نبی پاک دیاں گلیاں میں تے کھلوں چھڑیاں نہیں جاندیاں میرا دل نہیں کردا میں سونے دیاں گلیاں چھڑ کر کے جاواں مدینے دی جدائی میں برداشت نہیں کر سکدا اچھا تیسرا تے آخری حل لے وے چونکہ آپ امیر المومنین ہیں آپ وقت کے بادشاہ ہیں وقت کے خلیفہ ہیں حکم کا حق آپ کو ہے حکم دیجئے ہم قتال کرتے ہیں ہم لڑائی کرتے ہیں حکم تسی دے دیو اسی فوج لے کے چڑھائی کرنے ہیں اجنہ تواڈے گھر دا محاصرہ کیتا ہے اے باغی کوئی نے زیادہ تے نہیں اسی مار دینے ہیں ختم کر دینے ہیں تے میرے پیار عثمان نے کڈا سونا جواب دیتا ہے فرماتے ہیں علی جی میں نبی پاک دیاں گلیاں دی جدائی پسند نہیں کردا میں نبی پاک دیاں گلیاں وچ لڑائی بھی پسند نہیں کردا میں نہیں چاہدا میری وجہ تو خون بہے مدینے دے اندر میری وجہ تو لوکاں دیاں گردناں اڈن میں یہ نہیں چاہدا میں اللہ دی رضا تے راضی رہاں گا میں صبر کردا رہاں گا اسی لیے تو میں نے کہا ہے عثمان پہ کرے صبر و رضا گئے سیدنا حضرت علی المرتضیٰ بھی واپس چلے گئے 18 ذوالحج دا دن آ گیا ہے رات دا ٹائم رات گزاری نماز پڑھی نماز تو بعد میرے پیارے عثمان نے روزے دی نیت فرمائی گئے نیت فرما کے سو گئے نے آرام کیتا ہے خواب آیا ہے خواب اندر نبی پاک علیہ السلام دی زیارت ہوئی گئے فرمایا عثمان آج تواڈا روزہ ساڈے کول کھلے گا آج افطاریاں ساڈے کول تواڈیاں ہون گیاں اے خواب آئی جناب عثمان رضی اللہ تعالیٰ اٹھے نے تے اپنی زوجہ محترمہ دے سامنے خواب بیان کیتا ہے فرمایا قرآن پاک دیو نا میں اللہ پاک دی پاک کتاب دی تلاوت کراں حضرت عثمان قرآن پاک دی تلاوت کر لگ پینے شروع تو ہی پڑھنا شروع کر دیتا ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین
قرآن پڑھ دے چلے گئے تلاوتاں کر دے چلے گئے ادھر باغیاں سوچیا محاصرہ بڑے دنوں دو گیا ہے انہوں جلدی تمام کرنا چاہیے ہے انہاں دیوارہ پلانگیاں اندر آ گئے گھر والے تے حملہ ور ہو گئے حضرت عثمان کمرے وچ بیٹھ کے قرآن پڑھ دے اس مقام تے آئے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن لہ عابدون قل اتحاجوننا فی اللہ وہو ربنا وربکم حضرت عثمان قرآن پڑھ دے جا رہے نے اور بدبخت اگے بڑھ دے چلے جا رہے نے ایک بدبخت اگے بڑھیا اور انہیں اگے بڑھ کے اس باغی نے تلوار دا وار کیتا ہے آپ دی با وفا بیوی ہندی ہوئے جڑی با وفا ہوئے اور جڑی با وفا نہ ہوئے وہ بیوی نہیں ہندی ہو کو جو ہو رہی ہندہ ہے حضرت عثمان اپنے خامد دا دفاع کرنواتے انج کر کے اپنے ہاتھ نو اگے کیتا ہے آپ دیاں تین انگلیاں سیدہ نائلہ یہ حضرت امیر معاویہ کی بہنہ ہے تین انگلیاں کٹ گئیں اور تلوار انگلیاں کٹ کے میرے عثمان دی گردن تک پہنچی ہے آپ رضی اللہ تعالیٰ دی گردن تن تو جدا مصحف پاک جڑا ہے وہ دے اتے جا کے گرے نے تے قرآن پاک دے برکیاں تے میرے عثمان دا خون لگ گیا ہے میرے عثمان دا خون رب دے قرآن تے لگ گیا ہے کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا لیکن عثمان جدو قیامت والے دن رب دی بارگاہ دے اندر آنگے تے رب دا قرآن میرے عثمان دی گواہی پیش کرے گا اللہ اللہ عثمان تیرے ورگا مظلوم اور کوئی نہیں عثمان تیرے ورگا مظلوم اور کوئی نہیں کئیاں دناں دا پیاسا اوے کئیاں دناں دا پیاسا مغموم اور کوئی نہیں ملیا نہ گردہ پانی ملیا نہ گردہ پانی اے ظلم ہے انتہا دا رتبہ خدا ودایا عثمان باخیادا قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابکم فتحا قریبا اللہ پاک جہاں لیٹے ہیں جناب عثمان قبر پر کروڑوں رحمتوں کا نزول فرمائے اور ہمیں ان کی سیرت کے ان پہلوؤں سے سبق حاصل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرض دور فرما یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما محترم عبدالرزاق ساجد صاحب پتہ لگ گیا ہے کہ وہ بھی بیمار نے دعا کرو اللہ پاک انہوں نے صحت عطا فرما یا اللہ حضرت نو کامل صحت عطا فرما تندرستی عطا فرما اور بھی جتنے مسلمان بیمار نے یا اللہ سب نے شفا عطا فرما جو بے اولاد نے نیک نرینہ صالح اولاد عطا فرما جنہوں نے اولاد دیتی تربیت نیک کرم دی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک